میرے آقا نے فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ دیکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے کعبے گیا تیرا حج حورے قبول ہوئے کہ نہ ہوئے سویرے اٹھ کے ابو نو ویکھ قبول حج دا ثواب او پچھو آواز آئی کملی والا جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے آقا نے فرمایا 3 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے سرکار نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو فرمایا میرے مالک دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر او بولے جڑا ابو نو اب پیار نال بول دے او یار سارے دے باپ دے سر تے سائے سلامت رہن اچھا بولو سبحان اللہ عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دے نے باغاں دے وچ باغاں دے وچ ہریل تو پھر ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب انا داوالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب انا داوالی پوچھیا جو لکھوں جنہ دے پاپ ٹر گئے نے نوجوانوں جد پاپ ٹر جاؤن انج لگتا جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں اور جد پاپ زندہ آن پوچھ کسے یتیم کو لون او پیوں اپنے زندہ آن بچے نو انج لگتا جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نہیں تجیدے تے ہاتھ رکھیا میلے جانا ہے پر جد پاپ ٹر جان وہ دنیا اجڑ جاندی